اگو تے تھیو پچھو جا انہیں ساتھی نہیں تھی ونجے اگو تے تھیو وائے میں اگو تھیو پچھوڑے ساتھی اگو تے قریب آؤ اگو تے تھیو اگو تے اگو تے تھیو میں آئے اگو والے کو چاول پہلو ملسن میرے بچسن پچھو والے کو ملسن جب موک گئے تو پیچھے بس اگو تے تھیو الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وبارک وسلم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وقال تعالى في مقام آخر محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم وقال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى قيل من أبى قال من أطاني دخل الجنة ومن أساني فقد أبى محمد از تمی خواہم خدا را خدایا از تو عشق مصطفیٰ را ایمان ما اطاعت خلفاء راشدین اسلام ما محبت آل محمد است واجب الاحترام شرفاء ملت بزرگوں دوستوں بھائیوں عزیزوں اللہ تعالیٰ سب حضرات دی دینی پروگرام دے اندر حاضری منظور تے مقبول فرماوے دینی پروگرام دینی مدرسہ ہے جن دے اندر دین دا سبق تھیندے مقصد ہوندے دوست احباب آمن دین دی گل بات سنن تاکہ عقیدے عمل دا فائدہ تھیوے میرے بھائیو دوست اور بزرگوں تساں حضرات دے علم دے اندر ہے کہ دنیا دا ہر بندہ نہیں رات دنیا دی محنت کرے نہ پے ہر بندے دا خیال ہے پیسہ آوے دولت آوے حلال آوے بھویں حرام آوے چار پیسے مل گئے سا کو عزت ملوے سی ہر بندہ سا کو سلام کرے سی ساری زندگی چنگی گزر سی لیکن میرے دوست بزرگوں اے ساری خام خیالی ہے اگر دولت نال کامیابی ملے ہا قارون کدیں ناکام نہ تھی وے ہا اگر حکومت نال کامیابی ملے ہا فرعون ذلیل نہ تھی وے ہا اگر پیسے نال کامیابی ملے ہا دنیا دا کوئی امیر آدمی ناکام نہ تھی وے ہا اگر کامیابی دا دار مدار دولت تے ہوئے ہا بلال جیسا غریب آدمی جنت دا وارث نہ بڑھ ونجے ہا اتھو معلوم تھی نے کامیابی دا دار مدار دولت نہیں
کامیابی دا دار مدار دین دے اتے ہے. جڑا بندہ دین والی زندگی گزرے سی، اپنا عقیدہ عمل دین والا بڑے سی، دنیا دے اندر بھی عزت پے سی، آخرت دے اندر بھی کامیاب تھی سی. تساں حضرات دی خدمت دے اندر ایو پیغام گھن کے آئے ہیں. جری قوم جرے قبیلے نال تعلق رکھ دے ہو، جری زبان بولیندے ہو، امیر ہو غریب ہو، مردن بیبین، چھوٹے ہو وڈے ہو، پاک نبی دا کلمہ پڑھ دے ہو، نبی سائیں دی غلامی کرو، حضرت پیغمبر علیہ السلام دے نقش قدم تے چلو، دین والے تقاضے پورے کرو، ایمان نال محبت کرو، عمل کرو ایمان والے کرو، اخلاق اپناؤ سونے نبی سائیں والے اپناؤ، اللہ پاک دی عبادت دا اہتمام کرو، سونے نبی دی اطاعت کرو، اللہ دی مخلوق دی خدمت کرو، ماں باپ دا ادب احترام کرو، ہمسائے دے حق دا خیال کرو، حلال کماؤ حلال کھاؤ، اپنے بال بچے کو لقمہ حلال دا کھواؤ، حرام کاری کنے بچو، حرام خوری کنے بچو، چوری چکاری بدماشی بے حیائی ڈکیٹی کنے بچو. میرے دوست بزرگوں، گناہ دی لذت تھوڑی دیر ہوندی ہے، لیکن گناہ دا عذاب دائمی ہوندے. اللہ پاک نے آخرت دی کامیابی سونے عمل دے اندر رکھی ہے. اللہ دا شکر ادا کرو، اللہ صحیح سکو مسلمان بنائے، پاک نبی دا صحیح دا امتی بنائے. سارے مسلمان نماز دا اہتمام کرو. سارے دور جہاں اکثر عورتاں نماز نہیں پڑھ جاں، جلے عورتاں نماز نہیں پڑھ جاں، پیچھے بال ہی نہیں پڑھ دے. گھر دے اندر نماز دا ماحول پیدا کرو، اپنے بالے بچے کو نماز دی تاکید کیتی کرو، اپنے پیو ماں دا وڈے دا ادب احترام کرو، انہیں دی خدمت کرو، چھوٹے دے اتے شفقت کرو، لوگے کو اچھائی دا حکم کرو، برائی کنے منع کرو. ای امت دی اللہ پاک نے ڈیوٹی لائیے، کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر. اچھائی دا آکھو، اچھے کم کرو، برائی کنے منع کرو، آپ ہی برائی کنے بچو. زندگی ساری بہت تھوڑی ہے، کئی موڑ تے زندگی مکوے سی. جلے موت والا ٹائم آندے پیچھے مہلت نہیں ملتی، توبہ دا ٹائم نہیں ملتا، نماز دا ٹائم نہیں ملتا، عمل دا ٹائم نہیں ملتا. سارے کنے پہلے کتنے لوگ ہیں دنیا چھوڑ کے لگے گئے، زمینہ چھوڑ گئے، جائیدادہ چھوڑ گئے، باغ بغیچے چھوڑ گئے، دکان مکان چھوڑ گئے، مال مویشی چھوڑ گئے، سونا چاندی چھوڑ گئے. میرے دوست بزرگوں، اسیں ہر شے سٹ ونجنی ہے، بندے دے نال بندے دا سونا عقیدہ ونجنے، سونا عمل ونجنے. سب کرے زیادہ فکر اپنے عقائد دی کرو. سارے دور دے اندر چونکہ عقیدے دا بیان تھیندا نہیں، اس واسطے بیشتر لوگوں کو عقیدہ دا پتہ ہی کائیں نہیں. عقیدہ کہ کو آدن، نظریہ کہ کو آدن. بس ایسا مسلمانے دے گھر پیدا تھے ہیں، مسلمان بن گئے ہیں، لیکن ساکو عقیدے دا پتہ کائیں نہیں، نظریے دا پتہ کائیں نہیں، عمل کیویں کرنے کہنے طریقے تے کرنے ساکو پتہ کائیں نہیں. نبی علیہ السلام دی خدمت دے اندر کچھ لوگوں نے دریافت کیتا ہا، یا رسول اللہ، ایک آدمی اللہ صحیح کو منے دے، ایک آدمی نبی دی نبوت کو تو کو منے دے، لیکن وہ آدھے میں عمل تورات دے مطابق کرے ساں، میرا یقین تورات والا ہے، یہ بندہ جنت ویسی یا نہ ویسی؟ نبی صحیح فرمائے بندہ جنت نہیں ویندا. گال سمجھ آنی بیٹھی ہے، کہانی بھی سمجھ آنی. حالانکہ تورات اللہ دی کتاب ہائی،
اپنے زمانے دی سچی کتاب آئی کہ میں تورات کو منینا، تورات تعالی یقین رکھینا، عمل تورات تے کرینا، اللہ صحیح کو تو منینا تو کوئی منینا۔ نبی علیہ السلام فرمائے بندہ جنت نہیں ویندا، ای بندے دا عقیدہ خراب ہے، ای کو اتنا پتہ نہیں لگا جو تورات منسوخ تھی گئی ہے، پرانی کتاب آئی ختم تھی گئی ہے، ہن وڈی کتاب آ گئی ہے، ہن عقیدہ قرآن اللہ چلسی، عمل ہی قرآن اللہ چلسی۔ انہیں وقت نبی صحیح کرے پوچھا یا رسول اللہ ایک بندہ اللہ صحیح دی توحید کو منیں دے، تاری نبوت کو منیں دے، دے میں عمل انجیل دے مطابق کرے ساں، جنت ویندے یا نہیں ویندا؟ نبی صحیح فرمائے جنت نہیں ویندا۔ گل سمجھ آنی بیٹھی؟ دیہاتی بھراوو گال کو سمجھن دی کوشش کرو۔ حالانکہ تورات انجیل آسمانی کتاباں ہن، تورات حضرت موسیٰ تے نازل تھائی ہائی، انجیل حضرت عیسیٰ تے نازل تھائی ہائی، پیغمبر نوح سچے ہن، آسمانی کتاباں سچا ہن، لیکن میرے دوست بزرگوں جلے وڈے وڈا پیغمبر آ گئے، جلے ویلے وڈا نبی تے وڈا رسول آ گئے، وڈا ہادی تے وڈا مرشد آ گئے، سونا محمد کریم علیہ السلام آ گئے، اور پچھلے نبیوں دا کلمہ نہیں چلدا، جلے ویلے قرآن جیسی عظیم کتاب آ گئی ہے، اور پچھلا کتابیں تے عمل کرن تا دور دی گالے، عوام الناس واسطے، عام بندے واسطے تورات انجیل کو پڑھن دی بھی اجازت کائی نہیں، عمل کرن تا دور دی گالے، اور تلاوت تھی سی قرآن دی تھی سی، عقیدہ چلسی قرآن اللہ چلسی، عمل چلسی نبی دی شریعت اللہ چلسی۔ جیڑا بندہ انہیں مطابق عقیدہ نہیں رکھیں دا، جتنے وڈے مرضی چنگی عمل ودا کرے، اے بندہ جنت نہیں ویندا۔ تو میرے دوست بزرگوں اپنے نظریات دی فکر کرو، اور عقائد والے علماء نال تعلق قائم کرو۔ اللہ پاک جنہیں کو بصیرت دیتی ہے، جنہیں دی نظر گہری ہے، دی رات کتاب سنت پڑھ دے پین، پڑھے پین، عقائد دی وضاحت کرے پین، اللہ والے سا کو دسو سارا عقیدہ کیرا ہونا چاہیے، سارا عمل کیویں ہونا چاہیے۔ اللہ پاک نے سا کو شان اللہ نبی عطا کیتے، اسا کو ہون سونے نبی دے در تے آمنا چاہیے، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی غلامی کرنی چاہیے۔ سارے نبی تو بغیر ہن پچھلے نبیوں دا کلمہ ہی نہیں چلدا، حالانکہ انہیں نبیوں دا کلمہ سچا ہا، وہ کتاباں بھی سب کا سچا ہن، شریعت حساب کا سچی ہے، انہیں نبیوں دا عمل بھی سچا ہا، انہیں دا طریقہ بھی سچا ہا، لیکن میرے دوست بزرگوں جلے ویلے وڈا نبی آ گئے، وڈا پیغمبر آ گئے، پچھلے نبیوں دا طریقہ نہیں چلدا۔ اگر میری گال سمجھو تو میں اے عرض کراں، تواڈے میرے واسطے پچھلے نبیوں دی شریعت کیا چل سی، سارے نبی واسطے بھی پچھلے نبیوں دی شریعت نہیں چلدی۔ اللہ پاک نے پیغمبر کو ہر شے علیحدہ عطا فرمائیے، قرآن علیحدہ عطا کیتا، کلمہ علیحدہ عطا کیتا، شریعت علیحدہ عطا کی تھی، سنت علیحدہ عطا کی تھی، کتاب علیحدہ عطا کی تھی، حتیٰ کہ خدا نے پیغمبر کو قبلہ ہی علیحدہ عطا کی تھے۔ انہیں دا قبلہ بیت المقدس آ، سارے نبی دا قبلہ بیت اللہ شریف بن گئے۔ ہن اگر کوئی بندہ بیت المقدس دے منہ کر کے نماز پڑھے، ان دی نماز نہیں تھی دی۔ کوئی بندہ آکھے میں موسیٰ دے طریقے تے عمل پیا کرینا، ان دا عمل قبول نہیں تھی دا۔ کوئی آکھے میں حضرت عیسیٰ دی سنت تے عمل کرینا، ان دا عمل قبول نہیں تھی دا۔ تسا حضرات سوچو دیہاتی بھراوو، جڑے ویلے سچے نبیوں دا سچا کلمہ نہیں چلدا، سب کا سچے پیغمبریں دی شریعت نہیں چلدی، سچے نبیوں دی سچی کتاب نہیں چلدی، تسا سوچو ساڈے پیو ڈاڈے دا طریقہ کیویں چلدے۔ اتنی موٹی بات، اتنی سوکھی بات، اتنی آسان بات میرا خیال ہے شاید کوئی نہ دسے سی جی میں پیا دسینا، عالم تے وڈے آسن، لیکن مسئلہ ہی کرے زیادہ سچا کہنا ہو سی۔ تسا حضرات دی خدمت دے اندر یہ درخواست گھن کے آئے ہیں، شان والے نبی دے امتی ہو، اپنے نبی دی شان سنجھانو،
اپنے نبی دا مقام سنجھانو، اپنے نبی دی حیثیت سنجھانو، اپنے نبی دا فرمان سنجھانو، اپنے نبی دا طریقہ سنجھانو، اپنے نبی دی شریعت سنجھانو، اپنے نبی دی سنت سنجھانو، جہاں کم کرو پاک نبی دے طریقے تے نبی دی سنت دے مطابق کرو۔ کو گل سمجھ آئیے؟ ساڑے دور دے اندر جیری کمزوری پیدا تھائی کھڑیے، ایک میں جھیڑے دی گال نہیں پیا کریں دا، اصلاح دی گال پیا کریں دا۔ ساڑے دور دے اندر یہ بیماری آئی کھڑیے، اسا لوگ علاقے جہاں رسمہ چلے نے ہیں، پیو ڈاڑے دا رواج چلے نے ہیں، کئی بندے آدھن ساری برادری میں کریں دیئے، خوشی دا موقع غمی دا موقع سجا رسمہ مکن چ نہیں آجا۔ اگر کچھ سمجھاون والا بزرگ آ کے سمجھاوے اسا ناراض تھی ویندے ہیں، یار ہن تئی عالم کائنان، ہن تئی مسئلے کائنان، تو نواں عالم آ گئیں، نویں گال پہ نسے نہیں۔ اللہ دا بندہ عالم تہن، سچے مسئلے بھی ہن، لیکن تساں حضرات ٹائم نہیں دیتا۔ دین دا جلسہ تھائے، عقیدے نظریے دی وضاحت نہیں تھائی، حق تے باطل دا فرق نہیں تھیا، سچ تے جھوٹ دا نکھیڑا نہیں تھیا، اچھی تے بری گال دی تفریق نہیں تھائی۔ یہ کمزوری سارے اندر رہ گئی ہے، اسا رسم رواجے تے پائے گئے ہیں، اور زیادہ تر اج کل سارے اتے عورتاں زیادہ حاوین، انہیں دا آرڈر چل دے، شادی دا موقع ہوئے، غمی دا موقع ہوئے، زنانیاں نہیں جھلیاں، اے کم کرچا، اے کم کرچا، اے کم کرچا، زیادہ سارے خرچے رسمے تے تھیندن، زیادہ پیسہ برباد رواج تے تھیندے، شادی دے موقع تے اتنے اخراجات ہیں، غریب کنے غریب آدمی بھی لکھاں روپے خرچ کر دیں دے۔ اگر کوئی عالم ہٹ کے میاں فضول خرچیے نہ کر یا رسم و رواج ہے، او آدھے حضرت صاحب زندگی پہلی دفعہ تے شادی پہ تھیندی ہے، قسمت دا موقع ہے، کو روز روز خوشی آمنی ہے، اے جے موقع تے سا کو ہٹ کہندے ہو، ساجا عورتاں ہی نہیں منے جا، نتیجہ نکل دے غریب کنے غریب آدمی بھی لکھاں روپے خرچ کر دیں دے، اگر پیسے نہ ہومن کردہ چاہ کے کھنا سی، لیکن رسمہ پورا کرے سی، پیسہ بھی گیا، وقت گیا، رسمے تے عمل کرنے دا گناہ علیحدہ تھی گیا، سنت کو چھوڑن دا وبال علیحدہ تھی گیا۔ یہ گال ہی کہہ کو سمجھاؤں، تساں حضرات تو سنن تے تیار کائیں نہیں وے، منن تے تیار کائیں نہیں وے۔ غمی جا جرے رسمائن او شادی خوشی کنے وجہ کڑین، غمی جا رسمہ ہر تریجے دی رسم، ہر جمعرات دی رسم، چلہیے دی رسم، سالانہ رسم، این دہاڑے میرا ابا فوت تھی گیا ہا، این دہاڑے میری اماں فوت تھی آئی، دیگاں پکاؤ، چاول پکاؤ، گرس کرو، چہلم کرو، برسی کرو، سچ جمعراتاں دیو، کئی کی بندے یہ بنائی ودن جو ہنجے جرے جمعرات دہاڑے بندہ دیگاں پکیں دے، ایت واسطے پکیں دے جو سارے بزرگ دی روح آئی ودی راندی ہے۔ مولی احمد رضا خان صاحب بریلوی نے کہیں پوچھا، لوگ آدن روحاں آنجن سچ جمعراتاں کرو، انہیں فرمایا چٹا کوڑے، انہیں اپنی کتاب وچ لکھے یہ روح دا آمنا ہی کوڑے، تے ایندے اتے جمعراتاں کرنا اے بھی کوڑے، شریعت دا حکم کائیں نہیں۔ اگر ہووے ہاں تے نبی صحیح دی فوت کی تو بعد نبی دے صحابہ کم نہ کرے نا، صدیق اکبر نبی دا جانشین ہا، وہ کام نہ کریا۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دے بارے حدیث دے کتابیں وضاحت ہے، جو جوان کوئی کم او نہ کریں دا جرا سنت کنے ثابت نہ ہوئے ہا، ہر کم سنت دے مطابق کریں دا ہا، بلکہ اے بندہ اتنا فنا فی الرسول ہا جو ایکو جو کہیں آکھے حضرت ہن فتوحات تھی گئے، ترقی تھی گئی ہے، ہر شے توانے کو عام تام ہے، سادہ روٹی کھاندے ہو، جو والی روٹی پہ کھاندے ہو، کپڑے پرانے پہندے ہو، اتے پے بند لگے کھڑن، مہربانی کرو ہن تا وسعت دا دور ہے، چنگا کھاؤ، چنگا پڑھاؤ، چنگا ہنڈاؤ، چنگی زندگی اختیار کرو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ فرمائے، ابو بکر وہ کم نہیں کریں دا جرا کم پیغمبر نے نہیں کیتا۔ میں روٹی ہوا کھاساں جری سونا نبی کھا گئے، میں نبی سے کو ڈٹھے جو دی روٹی کھاندے ہن، میں نبی سے کو ڈٹھے زیتون دے تیل نال کھاندے ہن، میں نبی سے کو ڈٹھے سادہ کپڑے پہنے ہن۔
اللہ پاک نے پیغمبر نے پوچھا میرا پیغمبر اگر تو آکھے میں تیرے واسطے مکے مدینے دے پہاڑے کو سونا بنا دے ماں، اگر تاری خواہش ہوئے پہاڑ سونے والے تورے نال ٹردے ودے راسن، تسا اشارہ کرو پہاڑ تاری تابعداری کرے سن۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں رب دی دربار عرض کیتے فقلت یا رب اے اللہ سونے چاندی دی ضرورت کائے نہیں، ولیکن اشبع یوما واجوع یوما، میرا دل چاندے ایک ریوان کھانا ملے، ایک ریوان میں محمد بکھا رہا جلے کھانا مل سی تیرا شکریہ ادا کرے سا، جلے میں محمد بکھا تی سا تائیں کرے سوال کرے سا۔ یہ نبی دی تمنا ہے، سونے نبی دی دعا ہے۔ بلکہ حضرت ابو بکر فرمے دے میں نبی سے گھڑی ٹھے آپ اپنے واسطے مسکینی دی دعا بیٹھے کرے نے ہن۔ میرے دوستو میں بھی دعائی مگدہ ہو سا، تو صحیح مگدے ہو سو۔ ہر بندہ پیسہ مگ دے، دولت مگ دے، جائیداد مگ دے، زمین مگ دے، سونا چاندی مگ دے، ہر بندہ دے میں رات رات کروڑ پتی تھی ونجا، لیکن سونے نبی دی دعا دا اندازہ کریں پیغمبر علیہ السلام اللہ پاک نے کہلی شے بیٹے مگدل۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے دعا کی تھی اللہم احینی مسکینا وامتنی مسکینا واشرنی فی زمرۃ المساکین، اے اللہ میں محمد دنیا وچ رہواں مسکین رہواں، میرا خاتمہ تھی وے تو مسکینہ دی جماعت تھی وے، میدان قیامت ہی کھڑا تھی وہاں تے مسکینہ دے کڑے کڑا تھی وہاں۔ اللہم جعل رزق آل محمد قوتا، اے اللہ میری اولاد کو قوت لا یموت عطا کر، اتنی روزی دے جو کھا کے زندگی گزر ونجے، میں محمد کو زیادہ مال دولت دی ضرورت کائیں نہیں۔ تو سلسلو ہے دنیا تے کوئی نبی دا عاشق جرائے جی دعا منگے۔ حضرت صدیق فرمائے میں کوئی کم پیغمبر دی سنت دے خلاف نہیں کریں دا، وہ کم کرے ساں جرا سونا نبی کر گئے۔ میرے واسطے نمونہ پیغمبر دی ذات گرامی ہے۔ اللہ پاک نے دنیا تے لوگوں کو ایو آرڈر فرما رہی تھے یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے ایمان والے میری گل منو تے میرے نبی دی گل منو، میرا نبی میرا فرما بردار ہے، تو سو میرے نبی دے فرما بردار بن ونجو۔ من یطیع الرسول فقد اطاع اللہ، جے میرے نبی دی اطاعت کی تھی میں خدا دی اطاعت کی تھی، میرے نبی دی ہر بات میں خدا دی بات ہے۔ سیدھی سڑک اللہ کو نبی پیارا ہے، نبی دا عمل پیارا ہے۔ سارے کام کار خدا کو پیارے کا ہی نہیں۔ میرے دوست بزرگوں نہ وقت ضائع کرو، نہ پیسہ ضائع کرو، نہ اپنی محنت کو ضائع کرو۔ پیسہ ہی قیمتی بناؤ، دولت قیمتی بناؤ، جان قیمتی بناؤ، مال قیمتی بناؤ، اپنا وقت قیمتی بناؤ۔ تو کو اللہ کتنی شان والا نبی عطا کی تھے، جلے سارا نبی شان علائے، نبی دا عملی شان علائے۔ یہ ہیمر کا کائنا کچھ نہیں بولے نے، پچھلے نبی سب سچے، سب تے سارا ایمان ہے، انہیں دا طریقہ سچا، انہیں دی شریعت سچی، انہیں دے کمکار سچے، انہیں دا کتابہ سچا، انہیں دے فیصلے سچے۔ لیکن جلے وڈا نبی آ گئے ول ایندی برابری کوئی نہیں بھی تھی دی۔ اس واسطے میرے بزرگیں دا عقیدہ اہل سنت والجماعت دا عقیدہ حضرت آدم سچا، حضرت ابراہیم سچا، حضرت موسیٰ سچا، حضرت عیسیٰ سچا، لیکن مدنی کریم دی شان دی برابری کوئی نہیں کرے نا۔ مدنی کریم 14 طبقہ دے سردار، نواں جہاناں دے سردار، نبیاں تے رسولاں دے سردار، نور تے بشر دے سردار، اولین تے آخرین دے سردار، کارخانہ کائنات دے اندر پاک پیغمبر جیسی ہستی نہ آج تک پیدا تھی نہ قیامت تک پیدا تھی سی۔ بعد اس خدا بزرگ توئی کی سب مختصر سونے دا درجہ رب تو گھٹے تے رب دی ساری مخلوق تو واد دے۔ سونے نبی دا مقام سنجانو، سونے نبی دی حیثیت کو سنجانو۔ نبی سائیں آئین رسمہ مٹاون واسطے، نبی سائیں آئین رواج ختم کرن واسطے، ان کیرا کیرا تک حال سنا ہوا۔ حضرت نبی دی آمد کرنے پہلے جرے بچہ پیدا تھی ویا، لوگ بچے دے سر تے جانور دا خون لینے آن، آدیان خون دے ذریعے حفاظت تھی سی۔ پاک پیغمبرین آپ نے فرمائے لوگو میں محمد شریعت دا جھڑا چاہ کے آیا تو جا رسمہ مکمل واسطے آیا، جانور دا خون پلیتے، جرے بلے خون پلیتے تو رے بچے دی کی میں حفاظت کریں دے۔ سن دے بیٹھے ہو، خون پلیتے، خون
اللہ خون جانور دا خون بلکہ بندے دا خون ہی پلیت ہے اج کل کوڑے پی رہے ودن آدن کالا ککڑ کھیناؤ میں رات نال تویز لکھنے میں سچا بندہ سچی گال کرنا وا تو ناراض تھی وہ کوڑے پیر کنے پوچھوے نا مرادا جانور دا خون تو پلیت ہے تو تویز کی میں بیٹا لکھ نہیں پلیت تویز لکھنے سے فائدہ کی میں تھی سی وہ کچھ سمجھ آنی بیٹھی ہے اللہ کرے گال سمجھ آپ بندے جھوٹا خبرہ دینے ہن غائب جہاں گلہ رسے دے ہن لوگ من پوچھ دے ہن نبی سے منع کر رہی تھے عالم الغیب اللہ ہے اللہ دے سوا کوئی نہیں جاندہ کیا تھی منے بندہ نبی سے دے درباری چاہے گھوڑی دے چڑھے ودا اوے مار کامرو دکھائے وسطی تنا کیا ہے ٹوپی آلا اور ٹوپی آلا بندہ نبی سے دے درباری چاہے گھوڑی دے چڑھے ودا آپ نے فرمایا کیا دیں ہوں ہے کہ چند گالی پوچھنا ہے آپ نے فرمایا پوچھ بندہ پوچھتا پہ نبی سے توجہ کر بھائی بندہ نبی سے کرے پوچھتا پہ ادھے یا رسول اللہ اے دشو بارش کدا سی کیا الویدہ نے جلدی اللہ ٹائم تھوڑا ہے وہ تیرے چاول ٹھروے سن کیا پوچھس کیا پوچھس ادھے یا رسول اللہ دسو بارش کدا سی نبی صحیح فرمائے غیب اللہ یعلم الغیب الا اللہ اتا غیب دی گل خدا دے سوا کوئی نہیں جاندہ سچو سی الویدہ نہیں میں قطرہ قطرہ آواز توارے خلاف تھی نہ میں دے اللہ کرے پچ پوے یہ پچ پیا فائدہ راڑھا کرے سی وہاں کہ اچھا یہ تو صحیح پتہ نہ لگا یہ دسو سبھائیں کیا تھی سی سبھائیں سمجھے دے ہو ساری زبان آلے ہو نا وہاں کہ سبھائیں کل کیا تھی سی حضرت نبی علیہ السلام نے فرمایا غیب اللہ یعلم الغیب الا اللہ غیب دی گل خدا دے سوا کوئی نہیں جاندہ سچے اللہ نا یار میں کو پتہ لگے تک میری گال سمجھ آنی پئی ہے بندے نے سوال کی تا ادھے یا رسول اللہ اے دسو قیامت کرنا سی نبی صحیح فرمائے غیب اللہ یعلم الغیب الا اللہ اے بھی غیب دی گل خدا دے سوا کوئی نہیں جاندہ ادھے یا رسول اللہ بیاں گالی تنی وے دسیں دے اے دسو وما فی بطن فرسی میں جری گھوڑی تے چڑھ کے آیا میری گھوڑی دے پیٹ دے اندر کیا ہے نر یا مادہ ہے نبی صحیح فرمائے خدا دا بندہ غیب اللہ یعلم الغیب الا اللہ اے بھی غیب دی گل خدا دے سوا کوئی نہیں جاندہ سچے عقیدہ بڑا عقیدہ میں عقیدے تو بندہ ہاں عقیدے تو بغیر نجات نہیں ملنی کیا مطلب ڈمہار جرا عمل کر کے ویسے پہلے عقیدے دی چھاڑنی لگ سی پہلے ڈیٹھا ویسی بندے دا عقیدہ ٹھیک ہے تو پیچھے عمل والے پاس ڈیٹھا ویسی اگر عقیدہ ٹھیک کرنی اللہ سے فرمائے سی سارے عمل بیکار ہیں ختم کشے نہیں ملتی اس واسطے عقیدہ ٹھیک کر سمجھ آنی بیٹھی حضرت ابی دیامت کرنے پہلے مشرقین مکہ جانور ذبح کریں نن تے جانور دا خون دروازے تے سٹیں نن جانور دا خون کعبے دے در تے ون سٹیں دے ہن جانوریں دا گوشت کعبے دے دیواریں نہ لڑکا کھڑے دے ہن حضرت ابی صحیح فرمائے میں رسمہ مکہ منایا میں شرک کو مٹا منایا اللہ دی توحید دا جنلہ چا منایا خبردار اللہ پاکے اللہ دا گھر پاکے اللہ دے گھر دا دروازہ پاکے جانور دا خونی دے دروازے تے نہیں سٹنا جانور دا گوشت اللہ دے دروازے تے نہیں لٹکاونا قربانی کرنی ہے غیر دے نا تے نہیں کرنی جانور ذبح کرنے غیر دے نا تے ذبح نہیں کرنا جانور ذبح کرنے رب دے نا تے ذبح کرنے قربانی کرنی ہے رب دے نا تے ذبح کرنی ہے باقی اے بھی تو کڈس دیوا تورے جانور دا گوشت اللہ تے نہیں پہنچدا لن ینال اللہ لحومہا ولا دماؤہا ولکن ینالہ التقوی منکم اللہ پاک تورا گوشت نہیں کھاندا اللہ کھاون پیون کرے پاکے اللہ تورا تقوی دیکھنا چاہندے بندہ میرے نال محبت کتنی رکھیں دے تیری ضرورت دواز نبی سے رسمہ مٹاوان آیا گل سمجھ آئی ناراض نتھی میں بھی گل سناواں چاہ حضرت عبداللہ بن مسعود آدھے میں گھر دے اندر آیا میری زنانی دھاگا پئی بیٹھی آئی میں کہ کیا دھاگا ہے وہ کہ میری سری درد ہے دھاگا پڑھا ہوئے تاؤں پائی بیٹھی اے نبی دا صحابی
سائیں دا تربیت یافتہ ہا کینچی چاہ کے دھاگا کب سچس جنہیں دھاگا کپے سی اوہ کہ عبداللہ دھاگا تا کب سچائی میں سر دے درد واسطے پائی بیٹھی ہم دم تھی آیا ہا تائیں تا کب سچے لیکن جلے دا پاتے میں کو آرام آیا کھڑا ہا یہ زنانیاں ایشا گال تا کریں جن تو سر دے بھرا پو نہیں سن دا بیٹھیں میرا آواز تریمتی کو سنوامی نا ٹھیک ہے یہ ساری مہربانی تیری ہے تو بڑی اکھڑی گھیو دا گھڑا نہیں بڑھنا مرد کو مرد ہونا چاہیے ہے سچے الویندہ نہیں میں اچھی اللہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرمائے اللہ دی بندی میرے سامنے کے جنگ اللہ پئی کرے نہیں میں سونے نبی دا شاگرداں میں حضرت نبی دا مریداں میں سونے نبی دا تربیت یافتہ میں کو پیغمبر نے قرآن دی سورت سکھائیے میں قرآن مجید دی تلاوت کرے نا حضرت عبداللہ نے فرمائے میں سورت فاتحہ پڑھ کے تلاوت کی تھی اللہ نے درد مکا دیتا قرآن اللہ دم کر کچھ سمجھ آئیے یا نہیں سمجھ آئیے بالیں دے نا شرکیاں رکھیں دے ہن وہ بالا وہ نکڑا تو ایک نال کی دی آئیں ایک زالا کے بالیں کو نال کی دی آئیں کیا پیادہ ہمیں شرکیاں نہ رکھیں دے ہن عبد القعبہ عبد الشمس سجدہ بندہ کعبے دا بندہ چندر دا بندہ ستارے دا بندہ لات منات بتن انہیں دے بندے نبی سے سارے شرکیاں نہ مٹا دیتے عبد القعبہ کو فرمائے نے اندہ نائے عبداللہ اللہ دا بندہ ہے سچے اللہ یار مشرقین مکہ غیریں دی مدد دے نعرے مرے نیال میدان جنگ دے اندر لڑائی پئی تھی دی مشرقین نے نعرہ مارا لنا عزا ولا عزا لکم سارا عزا خدا مدد کریں دے مسلمانوں توری مدد نہیں کریں نا پاک پیغمبر دے صحابہ سن دے پہن آدن یا رسول اللہ وہ اپنے خدا کنے مدد پہ مقدل اسا کہیں دے نا دا نعرہ مارو پاک پیغمبر فرمائے میرے صحابہ تو سا رب دے نا دا نعرہ مارو اللہ مولانا ولا مولا لکم اللہ سارا خدا ہے اللہ ساری مدد کریں دے اللہ تواری مدد نہیں کریں دا سچا باز بیٹھا سڑے نا سچو سی اللہ تک منر دی توفیق دے مدد کائے کرے مگنی اچھی اللہ امداد کرنے والا کون ہے بارش نمڑ والا کون ہے ہوا چلمڑ والا کون ہے زمینی چو اناج پیدا کرنے والا کون ہے امب انار مالٹا سنگترا کیلا پیدا کرنے والا کون ہے مٹھاس پیدا کرنے والا کون ہے کچھ نہیں بولے لا ہوا چلاون والا کون ہے سردی گرمی بھیجن والا کون ہے زمین آسمان پیدا کرنے والا کون ہے پہاڑے کو بچھاون والا کون ہے درختے تے پھل لاون والا کون ہے ماں دے پیٹ پتر دھی دیون والا کون اچھلا ٹھیک نہیں بولے لا یہ بولے من یشاء اناسا ویہ بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما اللہ فرمائے میرا بندہ میری مرضی ہوئے دھیاں نیواں میری مرضی ہوئے پتر نیواں میری مرضی ہوئے دھی تے پتر دا جوڑا جوڑا بنا کے نیواں میری مرضی ہوئے مہر لا کے بانج بناواں ساری دنیا دے مولوی تے پیر ساری دنیا دے حکیم تے طبیب ساری کائنات زور لاوے میرے سوا اولاد دیون والا کوئی نہیں سچے کچھی اللہ چھکی اللہ مل کے اللہ عقیدہ صحیح بڑا بڑے سو اور عمل جرا کرنے سنے نبی دے طریقے تے کرنے جلے وڈا پیغمبر آ گئے پچھلے نبییں دے طریقے ختم تھی گئے پچھلے نبییں دی شریعت نہیں چلتی کوئی بندہ آکے میں موسیٰ دے طریقے والی نماز پڑھدا قبول تھی سی الوا حضرت موسیٰ دے زمانے بنی اسرائیل دے لوگ 3 ٹائم نمازاں پڑھ دیاں کتنے ٹائم اللہ اسا کتنے ٹائم پڑھ دیں الوا یہودی 3 ٹائم پڑھ دے ہن کتنے ٹائم اسا کتنے ٹائم پڑھ دیں ناراض نہ تھی میں آج کل بھی کئی بندے 3 ٹائم نمازاں کھڑے پڑھ دیں تک پتہ کائے نہیں ستے پہ ہو سارا ٹائم زمین کو نہ دے کچھ دین کو ہی دے آج کل کئی بندے 3 ٹائم نمازاں پڑھ دن یارو خبر ایک کہنے طریقے دے ودے چل دے ہو سک اللہ ہدایت دے وے
اچھا میننے میں آدھا مل کیا میننے میں آدھا یہودی کئی نبیوں کو منے نل لیکن کئی نبیوں دا انکار کرے نل اے بھی اوے لوگل جرے انہیں دے طریقے تے پہ چل دل صحابہ اہل بیت چو کئی کو منے نل تے کئی صحابہ کو نہیں منے دے فکر ہکا ہے سوچ ہکا ہے اسا سنی مذہب دے لوگ ہیں سارے کو منے دے اکو انشاءاللہ چھکیا کہ انشاءاللہ منے دے سارے کو ہیں تابعداری سونے محمد کریم دی کریں دے گل میری سمجھ آئیے انہوں تے عمل فرمیسو اسا ہر کام دین آلا کرنے کہنا کرا کرنے بولو بولو اسا نماز کیوں پڑھ دے ہیں دین دا حکم ہے شریعت دی تعلیم ہے بانگا نینے ہیں سونے نبی دا حکم ہے وضو کرینے ہیں سونے نبی دا حکم ایمیں ہے کا ہے نا اللہ یار بندہ فوت تھی ونجے غسل دینے ہیں کفن پوینے ہیں جنازہ پڑھتے ہیں کہنی تعلیم ہے میرے خیال ہے تو کو شاید کہیں نہیں دسیا تو میں تو کو دس ونجا یہودی جنازہ کہیں نہیں پڑھ دے عیسائی جنازہ کہیں نہیں پڑھ دے ہندو جنازہ کہیں نہیں پڑھ دے مشرک جنازہ کہیں نہیں پڑھ دے بدھ مت جنازہ کہیں نہیں پڑھ دے مشرک جنازہ کہیں نہیں پڑھ دے جنازہ صرف مومن مسلمان پڑھ دن سمجھ آئیے سارے نبی صحیح دا عمل ہے سارے نبی علیہ السلام دا طریقہ ہے بندہ فوت تھی ونجے غسل دو کفن پواؤ خشبو لاؤ جنازہ پڑھو قبر کھٹو قبلے والے پاسے لٹا دیو دفن کر دیو قبر دے اتے دفن کرن تو بعد سورت بقرہ جہاں ابتدائی تے آخری آیتہ پڑھو شیطان بھج ویسی کچھ سمجھ آئیے ایک کئی دیہاتی بندے بڑھائی ودن ہنجے قبر تے بانگ دیو میں کہ کیوں پہ دین دیو ہنجے شیطان بھج ونجے او میں کہ کملا نبی صحیح تا اندہ بیا عمل سے صحیح فرمائے سورت بقرہ جہاں ابتدائی آخری آیتہ پڑھو تبرانی دی روایت ہے سمجھ آئیے حضرت عبداللہ ابن عمر روایت فرمائیے قبر دے اتے دفن تو بعد سورت بقرہ دی ابتدائی آیت الف لام میم کنے گھن کے ہم المفلحون تک پڑھنی ہے آخری رکو آمن الرسول والا پڑھنے ہم المفلحون تک آمن الرسول والا رکو پڑھنے سارا رکو آخر تئی پڑھنے ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا علی القوم الکافرین پورا رکوع مکمل کر کے پڑھ دیونے اون دے بعد قبر تے دعا ہی منگنی ہے نبی صحیح کنے ثابت ہے جنازے دے بعد نہیں منگنی تو کو ہونی ہے جلدی اتھائی مکیندے ہو سارا کم دفن تو بعد منگنی ہے میرے دوستو ہر کم اوے کرنے جی میں نبی دی تعلیم ہوئے جی میں نبی دے صحابہ دا عمل ہو اپنی بردی نال کام نہیں کرنا اللہ دے نبی نے پورا دین امت کو دیتے دین دا نمونہ دیتے بلکہ صحابہ کنے اپنے سامنے عمل کروائے جرے ویلے صحابہ دا عمل پیغمبر دے عمل دے مطابق بن گئے پیچھے پاک نبی فرمائے لوگو میرا طریقہ بھی سنت ہے میرے خلفائے راشدین دا طریقہ بھی سنت ہے ہر کام اوے کرنے جی میں نبی تے نبی دے صحابہ کرن اپنی مرضی والا کام نہیں کرنا اگر کوئی نیکی صحابہ نہیں کرے دے وہ کام نہیں کرنا او بھئی سمجھ آئیے نہیں سمجھ آئی صحابہ کل خانیاں کہیں نہیں کیتیاں صحابہ جمعراتہ کہیں نہیں کیتیاں صحابہ رسمہ کہیں نہیں کیتیاں اوے پیسے تسا اللہ دے ناتے دو کہیں غریب کو دعا کرو اللہ اندر ثواب میری اماں کو پچا اندر ثواب میرے ابے کو پچا یقین کرو اللہ تورے ابے اماں دی قبر تے رحمت دی بارش وسا دے سی خفیہ صدقہ زیادہ کیتا کرو غریب دے ہاتھ پیسے دے دیتے چاول شاول نمود نمائشے میں دکھلاوا ہوندے نہ کرن تو لوگ آدن بھائی دیکھ فلانے بندے نے دودھ دے گا ہی نہیں چپکایا تو لوگوں کو خوش نہیں کرنا اللہ کو راضی کرنا کوشش کرے سو کسی مسجد بنوا دو کسی مدرسے دا تعاون کرو کئی غریب کو کپڑے کھنا دو کئی بھوکے کو روٹی کھوا دو کوئی شہدا ایسا بیمار ہے
جن کو علاج معالجے دے پیسے کائی نہیں وہ کو پیسے دے چاہو شودا دوائی کھنسی وہ کو صحت ملسی اور دعا کرے سی اللہ توری اماں دی قبر تے رحمت دی بارش وسے سی چنگا مشورہ خراب بولیں دے نہیں وے بہت سارے شودے غریب ہے جہن جرے مگدے پندے نہیں وہ شودے گھر بیٹھے راندن ہر بندے کو اپنے خاندان ہی پتہ ہوندے کیرا غریب ہے چونکہ خاندان وجہ نال ساری علیہ سرے ختم تھی کڑیے محبتہ کائی نہیں اس واسطے اساں ترجیح نہیں سے لیں دے میں تو کاکساں بے شک تولا جھیڑا ہووے پیا لیکن امداد اپنے رشتہ دار غریب دی کرو این دے وچ دور ثواب ہیں اگر دور والے کئی غریب دی امداد کرے سو ایک ثواب ملسی رشتہ دار غریب دی امداد کرے سو ڈبل اجر ملسی ایک غریب دی امداد دا ایک رشتہ دار دے نال صلہ رحمی دا عدل پہلے خیش بعد ہی درویش پہلے رشتہ داریں دا حق ہے دنیا دی وجہ کرے سارے جھیڑے جھگڑے ہیں اختلافات ہیں زمین دا جھیڑا دکان دا جھیڑا پیسے دا جھیڑا کاروبار دا جھیڑا رشتے ناتے دا جھیڑا ہوئے پیا لیکن امداد اپنا رشتہ دار غریب دی پہلے کرو ان دے وچ ثواب تو کچھ زیادہ ملسی میں تو کچھ صحیح مشورہ پیا دینا توڑی مرضی تو سا منو جانا منو کوشش کرے سو اور جرا بندہ فوت تھی ونجے خاص کر جنہ ابا فوت تھی ونجے اماں فوت تھی ونجے وہ کو چاہیے جو سب کنے پہلے اپنے ابے اماں دا قرضہ لہاوے قرضے دا بوجھ بہت وڈا بوجھ ہے بندہ قبر دے عذاب کرنے نہیں بچدا لکھاں دیگاں پکا انہیں کو او فائدہ نہ تھی سی جتنا ابے دا قرضہ لہامن نال تھی سی ابے تیرا جرا قرضہ دیونے او وڈا بوجھ ہے حقوق العباد دا نازک مسئلہ ہے پتہ تو کو ہو سی کہہ دے کتنے پیسے دیونے نس آپ انہیں وے دے سکدا تا ابے دی جائیداد ویچ کے انہاں قرضہ لہا جنازے تو بعد سب کنے پہلا کام ایو ہے جو ابے دا قرضہ لہاؤ کوشش کرے سو اندے نال نال اے بھی کوشش کرو جو سارے ابے کتنا نمازہ نہیں پڑھیاں ساری اماں کتنا نمازہ نہیں پڑھیاں انہیں دے نمازیں دا فدیہ ادا کرنے علاقے دے عالم دے کولو آمنے حضرت مولانا عبدالرحمان صاحب دے کولو رواہے اے تو کو نمازیں دا فدیہ بنا دے سن اندے پیسے غریبیں کو دیونن تاکہ اماں دے اتے او نماز والا بوجھ نہ راوے گل میری سمجھ آندی پئی ایدے بعد اگر ابے دی کوئی وصیت ہووے ترہائی مال دے اندر تا وصیت تے عمل کرنے لیکن کرنا ترہائی مال ہی چیز زیادہ نہیں کرنا اور وصیت ہی اون دے بارے ہوندی ہے جرا وارث نہیں ہوندا یہ علم جا گل ہی علماء جان دن انہیں کرے پچھا کرو ایک بندہ اپنے پتر دے بارے وصیت کر ونجے میرے پتر کو ادھی جائیداد دے رہا ہے انہوں تے عمل نہیں کرنا پتر تو وارث ہے وصیت کر رہے نہ کر رہے وہ کو تو حصہ ملنا ہی ملنا ہے وصیت انہیں بارے ہوندی ہے جرا انہیں وارث نہیں ہوندا مثال بھتریجا ہے پوترا ہے کوئی بیا رشتہ دار ہے اندے بارے اگر وصیت کر ونجے جائیداد دی ترہائی وچوں ساری جائیداد نہ بھئی اے دو درخت کپ کے میرے پوترے کو ڈیری واہ ہے ٹھیک ہے اے ادھا تولا سونا اے میرے بھتریجے کو ڈیری واہ ہے بالکل ٹھیک ہے وصیت تے عمل کرنے وصیت اگر شریعت دے حکم دے مطابق ہوئے ادھے بعد جیری جائیداد بٹ ونجے پیچھے سارے ورثے وچ تقسیم کرنی ہے جی میں شریعت آکھے پتریں دا بھی حق ہے دھیریں دا بھی حق ہے گھر آلی دا بھی حق ہے ولا پتر جرا پیو دے کٹھے ودر آنے ساری جائیداد تے وہ قبضہ کروے نے بنے پھراویں کو کولو نہیں امن دینا اے بڑا ظلم زیادتی ہے اے کام نہیں کرنا سارے بھرا برابر دے شریک ہیں حتیٰ کہ اگر کوئی بندہ خدا نہ خواستہ پیو دا نافرمانے اباؤں کنے ناراض ہا وطیوں کو ابے دی جائیداد کنے محروم نہیں کر سکدے وطوی حقدار ہے نافرمانی کرے نہ رہ گئے ابے دی بے ادبی کرے نہ رہ گئے یا گستاخی کرے نہ رہ گئے
اللہ سے آپ حساب کنسی تسا کو جائیداد کنے محروم نہیں کر سکتے. ابے دی جائیداد جلے تقسیم کرے سو سارے پترے کو حصہ دے سو اور دھیری کو حصہ دے سو. سارے دور اکثر دھیرے کو حصہ نہیں دیں دے. یہ بہت بڑا ظلم ہے, بڑی زیادتی ہے. بلکہ لوگوں کو اولاد پیاری کائیں نہیں, جائیداد پیاری ہے. کئی علاقے میں گیاں انہیں سکو دسے لوگ اپنا دھیری نہیں پڑھنے دے, ات واسطے نہیں پڑھنے دے متا ساری جائیداد لگی ونجے. یہ بہت بڑا ظلم ہے, بہت بڑی زیادتی ہے. دیکھو میرے دوستو, تولے سارے گھر جرا عورتیں آیا بیٹھیں وہ بھی تو کہیں جا دھیری ہیں. اسا شادی نہ کروں ہاں اولاد کی میں آویا سمجھ آئیے. تو اپنے بہنے کو محروم نہ کرا ہے. ابے تو بعد بھینی دا بھی حصہ ہے حق ہے وہ پورا پورا ادا کرا ہے. کوشش کرے سو اے جلے سارے کام تھی ونجن پیچھے. بے شک تو دے گا پکا, بے شک تو ذکر اذکار کر, بے شک تو تلاوت کر, بے شک تو ایصال ثواب کر. ہر شے قائل ہیں اساں دے ہر مسئلہ اوے ہوئے جویں نبی دی شریعت آکھے. کو میری گال سمجھ آئی ہے یا نہیں سمجھ آئی؟ اللہ تعالیٰ تو آکر ساکو انہیں سارے گالی تے عمل دی توفیق دے وے. سارے دور دے اندر معلومات بہت ہی گئن, موبائل شوبائل دا دور آگئے, لوگ ہر شے ڈٹھی کھڑن سمجھی کھڑن, لیکن عمل دی کمی ہے. لوگ عمل نہیں کریں دے. کہ کو پتہ کائیں نہیں نماز فرض ہے لیکن نہیں پڑھ دے. کہ کو پتہ کائیں نہیں سود حرام ہے نہیں بچ دے. کہ کو پتہ کائیں نہیں چوری ڈکیٹی حرام ہے لیکن نوجوان باز نہیں آندے. میرے دوست بزرگوں اصل سے عمل ہے. اللہ تو میں کو عمل دی توفیق دے. اچھی آمین نویا دے, مل کے آمین نویا دے. نبی دے صحابہ جا تعریفہ تو ہوں دے کرے دے ہیں. انہیں دا عقیدہ بھی نبی والا ہا, انہیں دا عمل بھی نبی والا ہا. وہ جرش نبی صحیح کرنے سن دے ہن, وہ منے دے ہن, قلب و جگاری جگہ دے دے ہن اور ان دوتے عمل فرمے دے ہن. اچھا بھی عمل کرے سو سونا نبی صلی اللہ شفیع تھی سی اللہ آخرت جا منزل آسان کر دے. کوشش کرے سو سارے نبی بولیں دے ای طریقے دوتے عمل کرا ہے. اور پوچھ کے عمل کرنے, کوئی عمل بھی شریعت دے خلاف نہیں کرنا. جے کو تسا چنگا سمجھو یا جیرے عمل کو میں چنگا سمجھا وہ عمل چنگا نہیں ہوندا. عمل چنگا وہ ہوندے جے کو خدا چنگا آکھے, جے کو محمد مصطفیٰ چنگا آکھے, جے کو نبی دے صحابہ چنگا آکھن. سارے واسطے معیار یہ چیز ہے. صحابہ کرام دا مقام ات واسطے اچھا تھی گئے وہ نبی علیہ السلام دے ہر طریقے کو منے دے ہن, ہر گال پوچھتے ہن, ہر گال تے عمل کریں دے ہن. اگر کوئی کم تھی ونجے ہا توبہ کریں دے ہن, استغفار کریں دے ہن, معافی مانگ دے ہن, اللہ دے در تے رجوع کریں دے ہن. نتیجہ نکلدا ہا اللہ تعالیٰ انہیں دی مغفرت دا اعلان دنیا وچ کر دیندا ہا. صحابہ دی توبہ سارے واسطے نمونہ ہے بہترین. ایسی توبہ کی تھی نے جو خدا راضی تھی گئے, ایسی توبہ کی تھی نے مصطفیٰ راضی تھی گئے. بلکہ صحابہ دی توبہ تے آسمان دے ملائکہ حیران تھی گئے. حضرت حنزلہ نبی دا صحابیے او کرے غلطی تھی ہائی لیکن نبی دی اطاعت دے اندر تھئیے, نبی صحیح دے فرما برداری بھی تھئیے, سونے نبی دی محبت ہی تھئیے, جوان دی شادی تھئیے, سویرے اٹھے غسل کرن دی حاجت آئی, ادو آواز آئیے نبی صحیح دا حکم ہے جلدی جہاد واسطے نکلو. جوان سوچے اگر میں غسل کرے نہ دیر تھی ویسی نبی صحیح ناراض نہ تھی ون, نبی ناراض تھی گیا خدا ناراض تھی سی. جوان جلدی جلدی کپڑے تبدیل کریں دا, تلوار چاہندہ, میدان جنگ دے اندر شامل تھی گئے. عالم الغیب اللہ کنے علاوہ حنزلہ دے ایک کم دا کہیں کو پتہ کائنا. جو حنزلہ کو غسل دی حاجت آئی دھانتے بغیر لگا گئے, میدان جنگ ون کے لڑدا رہے حتیٰ کہ شہید تھی گئے. جرے میرے شہداء جا لاشاں جمع کی چلے, حنزلہ دی لاش نظر نہیں آئی. صحابہ حیران تھی گئے, نبی صحیح دی دربار چین یا رسول اللہ سارے شہید جمع تھی گئے لیکن حنزلہ دی لاش نظر نہیں آندی. پاک پیغمبر فرمائے میرے صحابہ اللہ دے ملائکہ حنزلہ کو جنت دے پانی نال پہ دویندن. اللہ دے ملائکہ حنزلہ کو جنت دے پانی نال پہ دویندن. عجیب گال ہے, عجیب گال ہے. کئی نبی کو فرشتے غسل نہیں دیتا تے حنزلہ صحابی کو فرشتے غسل کیوں پہ دینا؟ اگو دو روایتان, ایک روایت دے اندر ہے
पाक पैगंबर ने पैगाम भेजे। दूसरी रिवायत के अंदर है हजरत नबी अलैहिस्सलाम हजरत हंजला दे घर रहे, हजरत हंजला दी घरवाली नाल गुफ्तगू की थी। हंजला दी घरवाली तेरा खामन शहीद थी कि जन्नत लगा गए, लेकिन मैनू गल समझ नहीं आई। हंजला को जन्नत दे मलाइका जन्नत दे पानी नाल पैदा वेनल, हैरानगी दी गल है क्या राज है। हंजला दी बीवी आदे या रसूल अल्लाह जनाब को पता है सारी कल शादी तय, सवेरे उठे गुसल दी हाजत तय, हंजला गुसल नहीं कीता, जनाब दे हुक्म दी ताबेदारी दे अंदर तलवार चाह के मैदान जंग दे अंदर चला गया। आपने फरमाया हंजला दी घरवाली मैं को मसला समझ आ गया, अल्लाह पाक ने फैसला की थे मेरा पैगंबर हंजला कने गलती थी गई है, हंजला को गुसल दी हाजत आई, हंजला गुसल नहीं कीता लेकिन मैदान जंग दे अंदर शामिल थी गए, लड़दा लड़दा शहीद थी गए। लोग अक्सर नबी दा सहाबी गलतकार है, मैं अपने मलाइका को भेजे वंजलो हंजला को जन्नत दे पानी नाल गुसल दो ताकि दुनिया को पता लगे अगर नबी दे सहाबी कने गलती थी वे मैं सहाबी दी गलती दा इजाला आप कर दे सा। अजीब राज है, कोई मेरे नबी दे सहाबी को गलतकार ना आके, कोई मेरे नबी दे सहाबी ते तोहमत ना लावे, कोई मेरे नबी दे सहाबी को बुरा ना आके, कोई मेरे नबी दे सहाबी दे उते तनकीदा न वदा करे। मैं खुदा हंजला को आप थमामण दा बंदोबस्त कीते, अगर सहाबी कने गुसल दी गलती थई है मैं वो गलती दे इजाले दा इंतजाम ही आप कर दीते। हुण तुसां दसो कैसी अजीब तौबा है, कैसी अजीब बात है। हाथ इब्ने अबी बलता कने गलती थई हाई, नबी सही दे जमाने दा बंदा है, हिजरत करके मक्के कने मदीने आ गए, इदे बाल बच्चे मक्के रह गए हन, वो करे गलती थई है। एक औरत मक्के वेनी पई हाई, आदे मैं डाढ़ा परेशान हम, मेरे बाल बच्चे मक्के रह गए, मक्के वाले लोग सारे दुश्मन मेरे बाले को तकलीफ देसन। खत लिख भेजे सी कुरैश ते मक्का दे नां ते, मक्के दे कुरैश दे नां ते खत लिखे सी। एक दू गाल ही दशेरस असा मदीने ए पे करे ने हैं ई पे थींदे, वो औरत इंदा खत चाह के वेंदी पई हाई, अल्लाह नबी को इतला दे दी थी मेरा पैगंबर ही में औरत है, वो मदीने करे मक्के वेनी पई है, खत चाही वेनी है, हाथ इब्ने अबी बलता लिख देते, ओ तोरा राज जाहिर थी वैसी, तुसा औरत को मदीने न पहुंचा दो, वो करे पहले अपना खत खिनो। नबी से हजरत जुबैर को या हजरत अली को या मुख्तलिफ सहाबा को रवाना कीता, वंजो औरत वेनी पई है मदीने करे मक्के, औरत मदीने कने मक्के वेनी पई है, रस्ते च वधिए रोजा खाक ते मकाम ते वो करे खत गिनो। हजरत अली बड़े बहादुर दिलेर हन, उथा गए जेरी ज्यादा नबी सही शाह ऊ जाते औरत वधी हाई, ऊ को वन मिलियन वो करे पुछने तेरा नाम फलाना है, मदीने चौइया मक्के वेनी पई, मक्के वेनी पिया तेरे को ही खाते वो आखे काई नहीं, वो आखे सुनते बैठे हो। हजरत अली फरमाए तेरे को खत है, वो आखे मेरे को खत का नहीं, जरा इकरार आदि मैं करेनिया, जरी कसम आदि मैं चेंदिया, मेरे को खत का नहीं। मेरे पीर हजरत अली रज़ी अल्लाह अन्हु फरमाए और खुदा दी बंदी गलत बयानी क्यों पई करे नहीं, मेरे नबी ने फरमाया तेरे को खत है, आसमान जमीन टुकड़े टुकड़े थी सकते लेकिन मेरे नबी दी खबर झूठी नहीं थी सकती। खत दे वल्ला मैं तय कने घिन सा वो धमकी दी थी, वो डर गई, वो खत कट के दिखाया, सिर दे वालें दा जूड़ा बधी वधी आई, विच खत लुकाई वधी आई, कट के दीते सी। हजरत अली रज़ी अल्लाह अन्हु खत घिन के नबी सही की खिदमत है, या रसूलुल्लाह खत है, हाथ इब्ने अबी बलता लिखे मक्के दे कुरैश को इतो दे हालात दी खबर दी ने। हजरत नबी अलैहिस्सलाम हजरत हातिब को सजा, हजरत नबी दे सामने कई सहाबा है, या रसूल अल्लाह इजाजत दो, हातिब करे गलती थई है, हातिब दा सिर कलम करे ने आए, साडा राज आउट कीते सी। नबी सही फरमाए अल्लाह दा बंदा सब्र कर, हातिब दी हिमायत जिब्राइल आया खड़े, हातिब दी हिमायत दे अंदर जिब्राइल आया खड़े। हातिब मेरा सहाबी है और ऐसा सहाबी है जरा गज़वा बदर ही शरीक था है। मेरे को हातिब कने पूछण त दे, नबी सही हजरत हातिब को सजा तय खत लिख के भेजे, वो के मैं भेजे, आपने फरमाया क्यों भेजाई, वो के या रसूल अल्लाह मसला ये है जितने लोग असा हिजरत कर रहे हैं बाकी लोगों के बच्चे भी उठाई रह गए, मेरे बीवी बच्चे भी उठाई रह गए, लेकिन इन्हें दे रिश्तेदार
مکے ہن انہیں دے بالیں دی حفاظت نگرانی کم کار کریں. میرا کوئی رشتہ دار کائی نہیں، میں مکے دا بندہ نہیں، میں باہر ہوا کہ مکے ٹکیاں، میرے بال بچے کل ہیں. مکے دے قریش میرے بالے کو اذیت لے سن، میرے بال بکھے ہو سن، میں ڈاڑھا پریشان تھیاں، سچیندہ رہیاں اپنے بالیں دی حفاظت کی میں کرا. میں کو تحفظ دی تدبیر یہ سمجھ آئیے. میں مکے دے قریش تو خط لکھ بھیجے میں کہ سارے نبی سے ایویں میں تدبیر کریں دے پین، اے حالات کو پڑھیں دے پین. انہیں کو جلے پتہ لگ سی، انہیں دے دل وچ نرم گوشہ پیدا تھی سی، پیچھے میرے بالے تے ظلم زیادتی نہ کرے سن. میں اپنے بالے دے تحفظ واسطے ایویں کیتے، ورنہ میں کو اللہ دی قسم ہے جے تو کو سچا نبی بنا کے بھیجے میں مرتد کائی نہیں تھی گیا، میں اسلام کائی نہیں چھوڑا، میں دین کرنے نہیں پھر گیا، میں بغاوت کائی نہیں کی تھی، میں دشمنی کائی نہیں کی تھی. جرا کچھ کیتے اپنے بالے دے تحفظ واسطے کیتے. نبی سے فرمائے حاتب تو سچ پہ آ دئی. جبرائیل علیہ السلام حضرت حاتب دی حمایت نازل تھے. آدھے یا رسول اللہ حاتب جرا بیان کیتے، سچا بیان کیتے. حاتب بدری صحابیے، اللہ فرمائے میں تقدیر دی قلم لا لکھ لیتے، بدری صحابہ واسطے اعلان کر رہے ہو بدری جیرا کم کرن میں خدا معاف کر لیتے، اور بلکہ میں تقدیر دی قلم نہ لکھے تمام بدری صحابہ جنتی ہیں. وہ دیکھو صحابی کنے غلطی تو تھی ہے، لیکن غلطی یہ جی تھی ہے جو حمایت خدا پیا کریں دے. غلطی یہ جی تھی ہے معافی دا اعلان اللہ آپ پیا کریں دے. غلطی یہ جی تھی ہے اللہ پاک انہیں جنتی ہون دا فیصلہ کر لیتے. جے کو خدا فرماوے جنتی ہے، محمد مصطفیٰ فرماوے جنتی ہے، جبرائیل با صفا فرماوے جنتی ہے، دوسرا دسو اندو تے تنقید کرن دا ساکو کیا حق حاصل ہے؟ کچھ سمجھ آنی پئی ہے؟ تو میرے دوست بزرگوں یہ بہت اونچے لوگ ہیں. صحابہ امت دا مخصوص طبقہ ہے، صحابہ امت دا عمومی طبقہ نہیں. انہیں دا مقام اونچا ہے، انہیں دا درجہ اونچا ہے، انہیں دی شان اونچی ہے. انہیں تے تنقید نہیں کرنی بلکہ انہیں تے اعتماد کر کے انہیں دی تابعداری کرنی ہے. کرے سو بولیں نہیں وے باقی کریں تو کچھ لوگ ایک گال آدھے ہو سن جو یار سنی صحابہ جا تعریفہ کریں دن، اہل بیت دی تعریف نہیں کریں دے. ایک گال سمجھ گنو، یہ نبی دے سارے صحابہ سچین، اہل بیت سارے سچین، لیکن اہل بیت سارے دے سارے جماعت صحابہ دے وچ داخل ہیں، علیحدہ کائنی. ایک بھی جماعت نہیں. سارے بہت سارے لوگ غلط فہمی مبتلا ہیں، لکھے پڑھے بندے بھی. وہ میں کہنے پوچھ دن وہ عدل یہ نبی کے زمانے میں دو طبقے تھے، ایک صحابہ کا طبقہ، ایک اہل بیت کا طبقہ. میں کہ تو کوڑ پیا مرے نہیں، چٹا کوڑے. نبی دے زمانے مسلمانے دے کوئی طبقے نہ ہن. نبی صحیح دے زمانے مسلمانے یا کوئی جماعتہ پالٹا نہ ہن، کوئی فرقے نہ ہن. ہکا جماعت ہے مسلمانے دی. نبی دے زمانے دے مسلمانے دی جماعت کو آدھے صحابہ. اہل بیت انہیں اندر شامل ہیں. باقی ہو سکتے تو کوئی آکسی بھئی جب وہ علیحدہ نہیں سارے صحابہ ہیں وہ تے لو نہ کیوں ہیں؟ صحابہ اہل بیت لو نہ ہیں نا بھئی لو نہ کیوں؟ وہ میں دسے نا توجہ کرو، آخری گال ہے، توجہ کرو، سن کے توجہ نہ پکاؤ. یہ تو کوئی نہ دسے سی جو میں دسے نہ پیا. یہ جرے لو نہ ہیں، لو فرقے نہیں، لو پالٹا نہیں، لو ٹولیا نہیں، لو جماعتہ نہیں. ہکی جماعت دے لو تعارفی نہ ہیں، تعارف دے طور تے. تو جو مسلمان کتنے آئے بیٹھے ہو تو کوئی بلوچن، کوئی ملکن، کوئی رانین، کوئی چودھرین، کوئی لغارین، کوئی کتنا قوم ہیں نا، مختلف قومیں دے بندے ہیں نا. ساں پیچھے جتنا قومیں دے لوگ اسائیں بیٹھے ہیں یہ سارے مسلمانوں دا مذہب دین ہکو نہیں. ایک کو سجا مذہب ہی پالٹا ہے. اللہ یار وہ بھئی خاندان دے لحاظ نال تعارف دا نا ہے. یہ بلوچن تے رانین، یہ ہاشمین، یہ سیدن، یہ قریشین، ادوین، تیمین. یہ نبی شہید زمانے بھی میں ہن. کوئی مکی صحابہ ہن، کوئی مدنی صحابہ ہن، کوئی بدری صحابہ ہن، کوئی عہد والے صحابہ ہن، کوئی خیبر والے صحابہ ہن، کوئی حدیبیہ والے صحابہ ہن.
جڑے نبی دے خاندان بنی ہاشم نال تعلق رکھتے ہیں انہیں کو اہل بیت آدن، جڑے بے خاندانے دے لوگ ایمان گھننا ہیں انہیں کو صحابہ آدھے ہیں۔ یہ تعارف ہے تاکہ پتہ لگے جو اے نبی دے خاندان دے بندے، بس او بھئی گال سمجھ آئیے میری یا نہیں سمجھ آئی؟ ابو بکر عمر نبی دے سور ہیں، نبی دے صحابی ہیں، خدیجہ عائشہ نبی دے گھر والا ہیں، نبی دے صحابیات ہیں، حسن حسین نبی دے نواسے ہیں، نبی دے صحابی ہیں، عثمان علی نبی دے داماد ہیں، نبی دے صحابی ہیں، زینب رقیہ ام کلثوم فاطمہ الزہرا نبی دا چار تھیاں ہیں لیکن نبی دا کلمہ پڑھنے نبی دا صحابیات ہیں۔ وہ کچھ سمجھ آئیے؟ تو بندے اس قسم گالی کر کے لوگوں کو دھوکھا دینا، دھوکھے چ نہیں آونا، ہر گال پوچھ کے عمل کرنے، سیدھے راہ تے چلنے۔ ای حوالے نال میرا اسلامی یہ عقائد والا رسالہ ملتا پے، ان اندر ان چیزیں دی وضاحت آئی کھڑی ہے۔ اے سارے لوگ گھن ونجو، آپ پڑھو بالے کو پڑھاؤ تاکہ سارے مسلمانے دا عقیدہ صحیح تھی ونجے۔ اور ان نال یہ جنازے والا رسالہ جڑے میں مسئلے بیان کیتن، فوت کی تو بعد 4 جڑے کم کرنن او ای رسالے دے اندر آئے ہوئے، آپ پڑھنے۔ علاقے دے مولوی صاحب کو گھنا رہنے، مولوی شو دے غریب ہوندن، انہیں دے کلو پیسے کہیں نہیں ہوندے، تو اسا گھن دے سو، انہیں دا نظریہ صحیح تھی سی، تو دا بھی عمل صحیح تھی سی، انہیں دا بھی نظریہ صحیح تھی سی، کوشش کرے سو۔ اور صحابہ اہل بیت والے کیلنڈر بھی ملوے سن، اور ابیاں قیمتی رسالے بھی میرے آئے ہوئے، مسجد اقصی دے بارے، فلسطین دے بارے رسالے آ گئے، بہت قیمتی معلومات ہیں۔ بیت اللہ بھی ساڑھا ہے، بیت المقدس بھی ساڑھا ہے، مسجد حرام بھی ساڑھی ہے، مسجد اقصی بھی ساڑھی ہے، نبی سید مدینے والی مسجد نبوی بھی ساڑھی ہے، سارا دین ساڑھا ہے۔ اللہ دی رحمت نال یہودی جھوٹے ہیں، عیسائی جھوٹے ہیں، اج کل غلط دعوے ودے کرہندن۔ اسا لوگ پاک محمد دے سچے غلام ہیں، اسا سچے سارا نبی سچا، اسا سچے سارا کلمہ سچا، اسا سچے ساری بانگ سچی، اسا سچے ساری نماز سچی، اسا سچے سارا جنازہ سچا، کلمہ کو لا وضو تک سارے ہر مسئلے تے پاک نبی دی مہر لگی پئی ہے۔ اللہ تعالی میری حاضری کو قبول فرماوے، یار زندہ صحبت باقی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ درود شریف تے دعائے خیر۔ ٹائم ٹھیک ہے؟ کیا ٹائم ٹھیک ہے؟ پورا ٹھیک ہے، پورا ٹھیک ہے سی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی حبیبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر۔ ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا انك رؤوف رحیم۔ سونا ربا نبیوں والے راستے چلا، سونا ربا صدیقوں والے راستے چلا، سونا ربا شہیدوں والے راستے چلا، سونا ربا ولیاں غوث کتباں دے راستے چلا۔ اے اللہ کم کرا جتے تو راضی تیرا حبیب راضی، انہیں کمے کنے بچا جتے تو ناراض تیرا حبیب ناراض۔ اے اللہ اے پروگرام قبول فرما جڑے احباب نے منعقد کیتے، اے اللہ انہیں دی کوشش کو قبول کر، انہیں دے گھر اجمال رزق کی برکت پیدا فرما، انہیں دی خیرات کو قبول فرما۔ جنہیں دے والدین فوت تھی گئے اے اللہ انہیں دی مغفرت فرما، اللہ کمزوری کنے درگزر فرما، انہیں دے قبر تے رحمت دی بارش نازل فرما، آخرت دا منزلہ آسان فرما۔ سارے وچوں جنہ دے والدین فوت تھی گئے اللہ سارے دی مغفرت فرما۔ آمین نے ویادے ماشاءاللہ۔ حضرت مولانا دی والدہ صاحبہ فوت تھی، اللہ انہیں دی بخشش فرما، اللہ آخرت دا منزلہ آسان فرما، قبر تے رحمت دی بارش نازل فرما۔ اے اللہ تمام مومنین مومنات دی مغفرت فرما۔ اچھی آمین نے ویادہ۔ اللہ سارے مسلمانے دی مغفرت کر، اللہ جرے اگو لگے گئے انہیں جا آخرت دا منزلہ آسان فرما، اللہ انہیں دے کمزورے کریں درگزر فرما، انہیں دے نیکیوں کو قبول فرما کے اجر عظیم عطا فرما، انہیں دے قبریں کو بہشت باغ بنا۔ اللہ جرے مسلمان اسا دنیا وچ موجود ہیں عافیت والی زندگی عطا فرما، جرے زندگی پوری تھی وے سکو ایمان والی کلمے والی موت نصیب فرما۔ میدان قیامت دے اندر اپنے محبوب دی شفاعت دا حقدار بنا کے اسا سارے کو جنت داخل فرما۔ اونچی آمین آخ، مل کے آمین آخ۔ اے اللہ جرا کچھ بیان کیتے تیری رضا واسطے کیتے قبول فرما، جرا علماء کرام بیان فرما گئے انہیں کو قبول فرما، ہدایت دا ذریعہ بنا۔ ای عاجز نے جو کچھ عرض کیتے ربا تیری رضا واسطے کیتے قبول فرما۔ اے اللہ ہدایت دا ذریعہ بنا، عقید عمل دی اصلاح فرما، سونا اخلاق نصیب فرما، شر انسانے کنے بچا، شر حیوانے کنے بچا، شر جنات کنے بچا، شر جادو کنے بچا، شر مبغضین کنے بچا، فتانے دے فتنے کنے بچا، شریریں دی شرارت کنے بچا، ہر فتنے کنے بچا،
دجال اور دجالی فتنے کنے محفوظ فرما، اے اللہ سکو اسلام والی زندگی عطا فرما، سونے نبی دے مبارک طریقے تے عمل دی توفیق عطا فرما۔ اے اللہ جتنے مسلمان بیمار ہیں گھر دے اندر یا ہسپتال دے اندر، اللہ سارے بیمارے کو شفا دے، اللہ جرے بچے بیمار ہیں صحت دے، جرے بزرگ بیمار ہیں صحت دے، اے اللہ روحانی جسمانی سجا بیماریاں دور فرما، جرے تنگ دست ہیں اللہ انہیں کو فراخ رزق عطا فرما، تمام مسلمان جرے آئے بیٹھن انہیں یہ حاجتاں پوریاں کر، سب دے زمینیں دے اندر، فصل دے اندر، کاروبار دے اندر، رزق دے اندر برکت پیدا فرما، اللہ سارے دے بچے کو اولادیں کو نیک بنا، ماں باپ دا فرما بردار بنا، برے سنگ ساتھ بری سوسائٹی کنے محفوظ فرما، اے اللہ دنیا چنگی بڑا، ساری آخرت ای کنے زیادہ چنگی بڑا۔ سونا ربا جرا کچھ مگدے پہ ہیں اپنی حیثیت نال تو اپنے شایان شان سک عطا فرما، اے اللہ تمام حاضرین دی حاجات پوری فرما، مشکلات آسان فرما، پریشانیاں دور فرما، مسائل کو حل فرما، اے اللہ انہیں دے دلیں دے اندر اللہ جیری شہدی خواہش ہے اللہ ہر جائز خواہش کو پورا فرما، دینی دنیاوی تقاضے تکمیل فرما، اسباب پیدا فرما، اے اللہ سارے دعائیں کو اپنی رحمت نال مقبول فرما، اللہ فلسطین دے مظلوم مسلمانے دی مدد